اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم۔ تمام شوقوں نو میری طرفوں السلام علیکم۔ تے آج دوستو جڑے میں دوڑے تواڈے کان پڑھن لگا بڑا زبردست اور اج 4 دوڑے پکھیاں دے حوالے نال تواڈی خدمت دے وچ، اور بقایا 4 دوڑے 16 لفظ دا استعمال کیتا ویسی ایک لفظ نو 16 واری ایک لفظ دوڑے چ استعمال کیتا ویسی، اور ہر لین دے وچ 4 واری۔ تساں میری محنت ویکھنی ہے۔ توجہ، پہلا دوڑا پکھیاں دے حوالے نال کہ ایک بے وس پنچھی شجر اتے بیٹھا سر پتراں وچ پا کے، نائی جرت او دی پرواز کرن دی، ویکھی ٹانی جدن ہلا کے، آ سمجھ گئی او بھی حسرت وانگوں، اوے ودا نال دا سجن کھڑا کے، اس اکھیاں نوٹ کے سر سڑ چھوڑا، میں ٹر پیوں نیر وہا کے۔ دوہ دوڑا جناب پکھیاں دے حوالے نا کہ ڈٹھی شاخ تے بلبل گم سم بیٹھی، کسے تیز نگاہ تو چھپ کے، ہم سفر بے رحم سیاد چا مارا، حد حسرت ظلم دی ٹاپ کے، اور میں ہاتھ افسوس دا اس تے رکھیا، اور جدہ جھنڈ ارمان دا کپ کے، پکی سہیں گئی سامن اکھیاں دے، ویکھی جدن ہتھاں وچ ناپ کے۔ اور تریہ دوڑا اے بھی پکھیاں دے حوالے نا کہ سنی گونج فضا وچ درداں دی، سنی گونج فضا وچ درداں دی، لتھی گونج پتن تے بہ گئی، بھرے ڈار چو ساتھی زندگی دا مجبور گلیندی رہ گئی، تے میری اکھی چوں بارش ہجواں دی، او منظر ویکھ کے لہ گئی، میری پہنچ تو پہلے زندگی نو اللہ حافظ حسرت کہہ گئی۔ چوتھا دوڑا یہ بھی پکھیاں دے حوالے نا کہ ڈٹھا شاخ تے جوڑا پکھیاں دا، میں بھی بہ گیوں رخ دی چھاں تے، جویں پیار انہاں دا میں ویکھا ان کوئی نائی مثل جہاں تے، تے چھٹا تیر بے درد شکاری دا، لگا ہک دے حسرت ہاں تے، اوے بس اکھ جھمکن دی دیر لگی، دعا مار گیا سگوی تھاں تے۔ اور جناب دوڑے جڑے میں آکھیں کہ 16 لفظ استعمال 16 بار استعمال کرے سا ایک ہی لفظ نو۔ توجہ، پہلا دوڑا اکھیاں دے حوالے نا کہ جن اکھیاں نو اکھی ترس گئیاں، اکھی اکھی دی دید چکیتی، اکھی اکھی وچ حسرت اکھیاں دی، اکھی منت مزید چکیتی، اور اکھی اکھی نو آکھا اکھی دور تھوائے نہیں، اکھی خاص تاکید چکیتی، اکھی اکھی وچ اکھیاں ہس ہس کے، اکھی سکدیاں عید چکیتی۔ دوہ دوڑا جناب گل لفظ کہ گل سوچ کے کر گل گل پہ ویسی، ہر گل جذبات دی کر نہیں، ترٹے سنگت تا گل دی گل بن ویندی، گل گل تے ہم ہی بھر نہیں، اور انجے گل حسرت دے گل پیا پیندا ہے، پھائی گل دی گل وچ دھر نہیں، گل پئی ہوئی گل تے گل لے ویندے تو گل تے سگڑا مار نہیں۔ تریہ دوڑا جناب پیر لفظ استعمال پہ کرے نا۔ توجہ کہ لگی حسرت پیر نو پیر تے ٹھوکر، ننگے پیر ان پیر ٹرا نہیں، تیڑے پیراں تائیں مسے پیر پہنچائے منہ، نپے پیر تے پیر چھڑا نہیں، اور رکھ پیر تے پیر، رکھ پیر تے پیر تے پیر غیراں دے، او مینڈے پیر تے یار رکھا نہیں، اور ڈاکا پیر میں پیر دی دھوڑ تا چم لئی، تیڑے پیر ان پیر چما نہیں۔ چوتھا دوڑا جناب خون دے حوالے نا۔ توجہ کہ میرا خون تنا پر خون تو گھٹنا، جس خون بھلایا خون آ، جس خون پچھے کیتے خون سکھان دے، او خون ازمایا خون آ، تے میرے خون نو خون سیان نہ سگیا، اور جس خون روایا خون آ، خون اپنے حسرت خون ہوں دن، او خون پرایا خون آ۔ بہت مہربانی، شکریہ۔